مبارک ہوئے ارسلان بھائی۔ خیر مبارک بھائی جی۔ اللہ تہاڈے نصیباں چ کرے۔ نظارے آ گئے نیں۔ ماشاءاللہ، کیا بات ہے بھئی۔ وچھے دے لاگے گئی یار، ویکھ لے۔ نہیں دل لگدا ہن او یار۔ قاصد، ایہدا وی کچھ کرو یار۔ چٹن لگی اے۔ لو جی ویرو، صبح صبح the time آ، ٹھیک اے جی۔ کل بڑا سمجھایا تے ساری رات قاسم سوچیا کچھ کہ نہیں؟ بھائی، ساڈی نہ ہی نہ۔ میں اج اپنے ابو نال گل کردا پتر۔ اج ابو نال کر لو گل۔ میں ابو نال گل کردا جی۔ گھوڑے نوں ماشاءاللہ ناشتہ کرا رہے آں جی، ٹھیک اے۔ صبح دے ٹائم ہرا ہن فیر، تے شام دے ٹائم جیہڑا ایہنوں فیر اوہی توڑی جنڈ شنڈ۔ تے ہن آہستہ آہستہ باجرا وی شروع کردے آں، ابال کے پکا کے، اوہ وی ایہنوں پا کے، تاکہ مزید ایہدی جیہڑی صحت آ بہتر ہووے۔ تے گاں نوں وی ونڈ شنڈ پا دتا، اللہ کرے کافی اگے نوں بہتر آ ماشاءاللہ۔ ہن کھاندی پیندی وی ٹھیک آ، اور لت والا نظام جیہڑا اللہ کرے اوہ وی کافی بہتر ہو گیا تہاڈیاں دعاواں نال۔ نیں کہ اوہ وچھے دے لاگے گئی یار، ویکھ لا، ہیں مار۔ ہاں جی۔ ویکھیا ای؟ میں ویکھ لیا۔ اوہ صرف وچھے دے لاگے گئے، اوہنوں انتظار سی وچھے نوں منہ لاوے، اوہنے وچھے نوں منہ لایا، اوہنے ڈھا لیا اوہنوں۔ ساری دیہاڑی، ساری دیہاڑی ایتھے بیٹھی رہندی۔ ہاں، اوہ بھائی، اوہ جانوراں دے راکھی واسطے بٹھائی اے۔ اوہ کاٹھی اج چھڈی اے تے کاٹھی اج چھڈی تے کاٹھی، ہاں۔ شکار نال لگ رہی اگے بھین، اوہ چکور نوں لگی آ۔ چکور نوں لگی پھڑن بھائی، کھیتاں چ وڑ گئی، ہاں، چکور نوں۔ اوہ آواز آوے نا، اوہ وڑ گئی کھیتاں دے وچ، چکور لگی سی پھڑن۔ آ ویکھ لا اوہنوں کانی نوں کہنا سی، وچھے دے لاگے گئی آ۔ پر توں جا مڑ کے اٹھ کے وچھے دے لاگے، آندی کہ نہیں؟ نہیں، مینوں منیا نہیں جاندی اے نا؟ نہیں۔ اگے بیٹھا رہ نہیں۔ آ کڈی سمجھدار آ، ویکھ لا یار۔ آ جی اے، آ جی اے کاٹھی اے، کاٹھی بھائی پوری ساڈی تے گارڈ بنی ہوئی اے۔ تے اوہنوں بھونکدی جرمن شیفرڈ کتی نوں اوہناں دی نا، کوئی چیز نوں نہیں بھائی ادھر آن دیندی۔ میں کہندا راکھی بڑی کردی اے۔ اج کاٹھی دا پٹا لیا کے پانا ایہنے، گل سنگلی لاہ تی اے۔ تے امید اے کہ ایہنے ہیٹ تے ساڈے کول ہی آ جانا تے ایہنوں اسیں کراس ہی کرا لینا ہن یار۔ بڑی سمجھدار آ۔ ماڑا جیہا۔ ایہنے شیر ہو جانا نا۔ گھر وڑ جانا جا کے۔ اوہ رکشے ڈر کے نس آئی اے۔ رکشے والے وی رامی نال جان کے ڈراندا ایہناں دے۔ او جی مہر صاحب کہندے ماں نہیں اندر چلے گئی تے میں وی ایہنوں کھول کے چھڈ داں۔ ایہنوں چھڈ کے نسائیں پرے نوں۔ اک منٹ۔ نس لین دے ذرا ایہنوں تھوڑا جیہا۔ دروازہ کھلا کہ بند آ؟ بند۔ بھائی ایہنے ہن گھر نوں جانا، دیکھی نہیں ماں ہے نہیں ایتھے ہن۔ تیرے کول نہیں بھجنا ایہہ، قاسم کول بھجدا، تیرے کول نہیں بھجنا ایہنے۔ دیکھیا کدھر گیا؟ گھوڑے کول جاؤ، گھوڑے تھلے، اوہ گھوڑے تھلے وڑ گیا۔ اوہ کھلو جا، کھلو جا، کھلو جا، پرے جا، پرے جا، پرے جا، دیکھیں، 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 ادھر دے۔ ایہہ کیا بات اے، گھوڑے دی چمی لے رہیا وے یار۔ ایہہ ہن تاں شروع توں گھوڑے نال رہنا نا، اینی محبت پے جانی گھوڑے نال، دیکھیں۔ اور اوہی حساب اے گھوڑے نال۔ گھوڑے، ہاں۔ ایہہ نا ادھر کھلا پھردا سیگا تے گھوڑے دا نا نال سیگا اپنا۔ ہاں جی، السلام علیکم، کی حال اے میرے ویراں بھراواں دا؟ امید کردے آں سارے ٹھیک ٹھاک، خوش راضی ہون گے۔ گھوڑے نوں نا ادھر توڑی تے دانا شانا پایا ہویا تے ایہنوں کھلا چھڈیا نا قاسم نے چون واسطے، جا کے ایہدی کھلی تے کھلو گیا۔ گھوڑے نے انج کر کے بل پا کے پھڑ لیا اتوں دی، اتوں سر توں، سر تے مارے کہ پرے ہو جا نہ کھا۔ اوہ آ کے کھلی کھڑے، گھوڑا نوں بھج بھج کے بل مارے، اوہ کتھے دوڑ گیا۔ میں تینوں کی کہیا یار، تیرے کول قابو نہیں آنا ہیگا نا، نہ ایہنے تیری آواز تے واپس آنا ایہنے۔ اوہ ویکھو کتھے پہنچ گیا جی۔ نہیں، کھلا چھڈ کے بھجانا سی نا، ایداں تے نہیں نا۔ بھائی، ہتھ ہی نہیں آندا چھیتی۔ خوش ہو گیا نا، کھلا چھڈیا تے۔ اوئے، آ جا۔ دیکھیں قاسم کنے آ جانا تے۔ آ دیکھ، آ گیا، آ ویلا، آ گیا قاسم کو دے۔ سنا، او جے ایہنے ددھ پلاؤنا ہووے نا، پھڑ کے، ایہنوں پتا ہوندا۔ وچارے دی ماں بیمار ہو گئی تے کمزور ہو گیا بڑا، کہ ویسے بڑا چھوٹا جیہا سیگا ایہہ۔ ہن ایہنوں وی کھولن لگا۔ کھول لو سارے، ایہنوں وی کھول لو۔ دیکھو اج موسم کنا سوہنا اے، دھپ بڑی ٹکا کے لگی اے اج۔ اوئے، تھوڑا تھکا کے مینوں پھڑا دینی۔ بس اوئے۔ پیر اڑا لیا کر ہاں وچ پورا، پیر اڑے تے گھوڑا ہلے وی تے توں نہیں ہلن لگا۔ ایہدے نال سلام پئی آ۔ او بڑی، بڑی، بڑی۔ ایہدے نال پارٹ دے وچ دو تن سوراخ ایکسٹرا کروان والے آ۔ اودن جدوں میں گھمیا نا۔ گھوڑا ویسے۔ ہاں جی، کلے ہی رہ گئے او۔ نہیں دل لگدا ہن۔ او یار قاصد، ایہدا وی کچھ کرو یار، ایہہ نہیں جاندا کتے۔ ایہہ وی چل جانا کل نوں۔ ایہہ ہے ویسے بہت ایکٹیو آ۔ چل جانا وا، ایہہ بھائی سامان نے لے لیا۔ اچھا جی۔ ایہہ چل جانا وا، ایہہ اج رکھان جانا سیگا تے اوہ تھوڑا سامان وی لیاؤنا سی تے اوہ ریڈی نہیں سی ہویا۔ میں سوچ رہیا سی اج ایہنوں نا کڈھیے باہر، پٹا چھوٹا لبھن نہیں سی ڈیا رسی دے نال، میں کہیا ایویں نا گل نہ گھٹ ہوئے تے، لیکن ایکٹیو بہت اے۔ کڈھو ایہنوں ذرا باہر، ایہدا تھوڑا شغل ویکھیے۔ آ جا، آ جا، آ جا۔ ایہہ ٹرن نہیں دیندا میرا وی۔ قاسم بھائی اوہ گلر باہر ہی لیا رہیا، میں کہیا تھوڑی دیر نا ایہنوں باہر چھڈو، ایہہ تھوڑا ریلیکس ہوئے، اندر بول بول کے نا تھکیا پیا۔ ایدھر آ، ایدھر، ایدھر، ایدھر۔ ایہہ میں کہندا آپاں ہی رکھ لیندے آں، ایہدا کوئی نام نوم نا کوئی سلیکٹ کریے۔ ایہہ جیکی بھائی ہن چلا اے۔ جا رہیا۔ ہاں، ایہہ سویر نوں چل جانا وا۔ جیکی ہے بڑا ایکٹو۔ چل وی جیکی۔ ارسلان بھائی، سنیا ایہہ وی وک گیا اے، وک گیا۔ ارسلان بھائی، ہن واپس آ گئے پرفارمنس دے وچ نا، دھڑا دھڑ ہن لئی جا رہے، جانور ویچی جا رہے، ویڈیو بنائی جا رہے، دھڑا دھڑ۔ تے اوہ میں تے اچھا ارسلان بھائی، میں تہانوں آہ پچھنا سی کہ جیہڑا جانور آپاں کل کنفرم کر رہے سی، اوہدے بارے کوئی گل ودھائی اے، بھائیاں نال گل کیتی کہ نہیں ہلے؟ اوہدے نیڑے آ۔ میں حویلی آیا نا، گھروں کپڑے شپڑے لے کے آیا، میں کہیا ایتھے ذرا موٹر چلا کے نہانا۔ بھائی جی، میں نہا کے تے ایتھے تولیا پھولن آیا۔ باہر بیٹھا قاسم ابو نوں کہانی پا رہیا، بابا جی نوں سمجھاؤ، ایہو جیہیاں شیواں نہیں رکھی دیاں۔ ابو نوں پکا مطمئن کری جاندا، میں تے کھلو کے سن کے گیا۔ قاسم صاحب، ایہہ زیادتی اے۔ بھائی مطمئن ہو گئے، زیادتی نہیں مولوی صاحب۔ ہن میں جدوں گھر جانا نا، اگے کل میں ویڈیو ویکھی نا، شیر the title لایا ہویا۔ ہاں۔ آہ کہندے کیہڑے کم کرن لگے تسی؟ اودھر ادھا جیہا پمپ ایہنے مار دتا۔ لیکن ویسے اک گل آ، میں تاں تہانوں آہی کہاں گا جے سیانیاں دی نا مشورہ لینا ضروری آ۔ او یار، پتہ کی گل ایہہ آ، مینوں اوہناں نے ایہہ نہیں کہیا کہ نہ لیاؤ یا نہ رکھو تسی۔ کہندے ایہہ کیہڑے کم کرن لگ پئے؟ میں کہیا جی ویکھو شغل میلہ ای آ، چار دن چلو کوئی رونق شونق لگ جاندی۔ اوہ کہندے چلو اپنا نہ کسے ہور دا نقصان کر دے تے فیر۔ ایہہ تاں کوئی، ایہہ کل دیاں گلاں۔ او بھائی پچھلا کیس نکل آیا۔ ایہہ کل دیاں گلاں۔ کہندے کہ کتے نے وڈھیا۔ اوہ یاد نہیں، کتے نے وڈھیا، دوویں باہواں بنھیاں۔ اوہ کل دی گل سی، جیہڑی اج گل میں سنا کے بھیجی اے گھر جان دی دیر۔ نہیں، اوہناں نے ایہہ نہیں کہنا ہیگا نا، اوہناں نے نہیں کدی کہیا کہ نہ لو۔ اوہناں نوں، ابو نوں تے میں گھوڑا جدن لیاندا سی، اوہ وی ویڈیو بنائی ہوئی سیگی، لیا کے دسیا سی کہ میں کوئی جانور لین چلے، تسی دعا کریو، دسیا نہیں کداں لیا۔ بڑا سوہنا، کہندے ایہدا خیال کریو، اللہ نے بڑا سوہنا گھوڑا دتا۔ اوہ ظاہری گل آ، فیر ماں پیو وی خوش ہوندا وا۔ اسی کیہڑا کوئی غلط کم کردے آں؟ ایہہ تاں نہیں خوش ہونا۔ ہیں؟ ایہہ تاں نہیں خوش ہونا۔ یار خوش میں نہیں کہندا ہیگا، مگر اوہناں نے مینوں ایہہ وی نہیں کہیا، اوہناں نے ایہہ گل کہی اے کہ نقصان ہوؤگا، فائدہ کوئی نہیں ہیگا، تہاڈا نہ کرے، کل نوں کسے ہور دا کر دیوے۔ بچے بُچے آندے آ حویلی۔ تے بہرحال ایہہ گل کہ لیکن آہ وا کہ جے اوہ اگر اسی رکھدے نا مزید، اگر کنفرم ہو وی جاندا کہ آپاں رکھنا وا، لیکن اوہدے واسطے فیر سانوں نا اپنا توجہ ہر ٹائم رہنی پینی کہ یار حویلی دا دھیان رکھنا۔ سرپرائز دیواں۔ ہاں جی۔ اج میں لیٹ آیا، میں ستا پیا سی، میرے گھر والے اک آیا پارسل۔ اچھا جی۔ ٹھیک اے جی، دسو کی آیا ہونا اج؟ کی ہو سکدا قاسم بھائی؟ مطلب جاندار آ یا بے جان؟ نہیں، نہیں، آہ کتے نوں پھڑیا پیا یار کدے لاڈ نال۔ اوئے کلا رہ گیا یار، شور بڑا کردا۔ اچھا۔ میں ہن ایکٹو آ، ویہلا چپ کر کے چھڈیا، اوہ تاں کداں بولن۔ کی ہو سکدا؟ ہیں؟ تسی سانوں دسو کہ سارے ساڈے کول پچھی جانے۔ یار میں تاں نا اودن ویڈیو لائی سیگی کہ میرے نا اپنا موبائل منڈا لے گیا۔ اسی اودن دے نا ولاگ ماہر دے موبائل تے بنا رہے آں، ماہر دے بھائی دا موبائل آ، وڈے دا، باسط دا، اوہ لے آئی دا جناب، اسی ولاگ شلاگ بنا لئی دے اوہدے اُتے، 13 پرو آ، تے اوہ لیا کے بنا کے ولاگ تے مڑ کے ایڈٹ کر کے اوہ فیر میں اپنے موبائل چ کر لینا واں بنا کے، تے اودھروں جیہڑا نا یوٹیوب تے چڑھا دینا آ۔ ایہناں کہیا آہستہ آہستہ کرو، نظام چلے گا، آپاں لے لاں گے۔ تے جناب ایہہ بزرگ نیں اپنے، انگلینڈ ہوندے آ، کشمیر دے رہن والے نیں جاوید صاحب، تے اوہناں جناب عالی مینوں گفٹ بھیجیا جی موبائل۔ کیہڑا جی؟ واقعی ارسلان بھائی کہ ایویں پرینک ای کرن ڈئے؟ دکھانا تہانوں۔ اچھا۔ صاحب، پارٹی ڈبل ہو گئی۔ پارٹی ڈبل۔ کل والا شوارما وی رہندا وا۔ 180 اوہ تے دو شوارمے ہور۔ نہیں، دو نہیں، ایہہ پارٹی ہونی بڑی۔ کہہ لین توں آئی فون ڈیا تے شوارمے دی سانوں ٹریٹ تے نہ دینی۔ میں جینوئن گل کر رہیا بھائی۔ اوہناں نے نا اگے اک دن میرے نال رابطہ وی کیتا سیگا، مینوں کہندا سیگا کہ اپنا ایڈریس ایڈروس دیو، میں نا کوئی تہانوں پارسل بھیجنا، کوئی گفٹ شفٹ بھیجنا۔ تے اوہ میں ستا سیگا، پارسل آیا، اوہناں نے دسیا، اٹھیا واں۔ ہن میرے کول موبائل وی کوئی نہیں دوآ کہ میں کھول کے ویڈیو شیڈیو بنا لیندا۔ تے بھائی جی، آئی فون 14 پرو میکس۔ ارسلان بھائی، ہے کتھے؟ تہاڈے کول اے کہ گھر پیا؟ میرے کول آ۔ اچھا جی، ہن فیر انتظار ای کروائی جانا، وکھاؤ فیر سانوں۔ یار، میں تہانوں دکھانا، ہر شے تسلی نال چیک کرانا بھائی تہانوں۔ تے بہت شکریہ جاوید صاحب دا، جناب عالی انکل جی تہاڈا لو you ہو گیا۔ اوہناں آکھیا کہ بیٹا میں نا تیریاں ویڈیو دیکھدا آں تے ویڈیو نہیں نا لانا تے میرا دن نہیں لنگھدا ہے۔ صحیح گل آ۔ کہندا میں تیرے نال بڑی ایتھوں بھیجیا، جداں وی کیتا، بہرحال سانوں جیہڑا نا جناب عالی موبائل مل گیا۔ ہن انشاءاللہ اگے سارے ولاگ جیہڑے میں اپنے موبائل توں ہی لایا کراں گا روٹین نال۔ ماہر صاحب، تہاڈی وی بڑی مہربانی، تسی ساڈا بڑا ساتھ دتا جے، ٹھیک اے۔ اللہ تہانوں خوش رکھے۔ تہاڈی مہربانی، سٹارٹ کیتا تے آسا رونقاں لگ گئیاں نیں۔ ایہہ جناب ایہہ جاوید صاحب کشمیر توں نیں تے اک اوہناں the message آیا سی سپیشلی، جیہڑے کوئی میرے نال واقعی دلوں محبت کرن والے بندے نا، تے دعا کریے، اوہناں دی نا وائف جیہڑی آ اوہ فوت ہو گئے۔ اوہناں نے کہیا سیگا ایہہ لازمی ریکویسٹ کرنی اے، تسیں وی مینوں کہندا دعا کرنی اے، اپنے والد صاحب نوں وی کہنا وا تے دوستاں نوں وی کہنا کہ میری بیگم واسطے سپیشلی دعا کرن، اللہ پاک اوہنوں مغفرت کرے۔ آمین۔ اللہ پاک اوہنوں جنتاں جگہ دیوے۔ آمین۔ تے بڑی گل آ چودھری، گل ایہہ آ کہ محبتاں دی ہوندی آ، شیواں نال کوئی نئیں رجدا۔ ہاں جی، اسے طرح۔ تے میں تہانوں اج جینوئن گل دسن لگا، میں پچھلے دناں چ نا گھوڑا وی ویچنے لایا سی۔ میں بندے نوں ویڈیو بھیجی سی کہ میں کہیا گھوڑا ویچ کے موبائل لواں گا۔ چلو آہستہ آہستہ اپنی ویڈیو شیڈیو دوبارہ لانیاں شروع کراں گا تے اللہ نے پیسے دتے تے ہور لے لواں گے۔ تے اوہ میں اوہدے نال کھرلی کول کھلوتا گھوڑے نوں کہندا سیگا، ایہنے متھے تے ہتھ پھیراں، قاسم یار ایتھے کھڑا سیگا۔ تے میں کہیا، ایہہ سر وی ماردا۔ ایہہ سر وی ماردا۔ میں ایہناں دے متھے تے ہتھ پھیراں تے نالے ایہنوں نا کہواں گھوڑے نوں، میں تہانوں حقیقت بیان کر رہیا۔ ہتھ پھیراں تے نالے ایہنوں میں کہواں، یار کوئی نا اللہ اگے دعا کر، رب ساڈا کوئی سبب لا دیوے تے دل نئیں اوہ کردا تینوں ویچن نوں نا، ہیں؟ توں ساڈے کول ای رہویں، ساڈے نیانے وی تیرے نال شغل میلہ کریا کرن تے دل نئیں کردا تینوں ویچن نوں۔ اوہ میں ایہدے متھے تے ہتھ پھیر کے گل کراں، اللہ جانے رب نے کیہدی سن لئی، پتہ نئیں بے زبان دی سن لئی یا کتے ساڈی دعا کیتی رب نے سن لئی، کس بھین بھرا دی۔ تے بہرحال جناب ساڈے کول چیز وی آ گئی آ۔ ایہہ ہوندی آ مخلص ہون دی گل۔ تے 11.5 لے کے گیا سیگا، میرے کول 11 پرو میکس سیگا، ٹھیک آ، سندا ہوئے گا تے پتہ لگ ای جاؤ گا۔ توں کھوہ کے لے کے گیا، رب نے گھر آواز مار کے سانوں 14 دے دتا، 12، 13، 14، 3 سال اتلا ماڈل دے دتا۔ رب نے ست سمندر پاروں بھیج دتا۔ پاروں بھیج دتا۔ بس میں اودن وی کہندا نا گل کہ میں موبائل لینا، میرے کول پیسے نئیں ہیگے، مینوں موبائل لے کے دیو، تے بندیاں نے مینوں 16 پرو وی لے دینا سیگا۔ تے بہرحال انکل جی، لو you ہو گیا جناب، اللہ پاک تہانوں تندرستی دیوے۔ اسیں انشاءاللہ ڈیلی تہاڈے واسطے ویڈیو بنایا کراں گے۔ امید اے کہ ساڈی ویڈیو ویکھ کے تہاڈا دل خوش ہویا کرے گا۔ جیہڑا بندہ پردیساں چ بیٹھا نا، اوہنوں پتہ اے کہ چیزاں، شوق، نیچر کی چیز ہوندی اے۔ اسے طرح۔ اسے چیز نوں مس کردے۔ تے باقی انشاءاللہ ساڈے 1-2 مہینے ٹک کے لگے، اللہ نے چاہیا ساڈے موبائل جوگے پیسے وی انشاءاللہ ہو جانے سیگے۔ بہرحال جناب عالی، لو you ہو گیا، جزاک اللہ، بہت شکریہ۔ ہاں جی اسلام بھائی، اتر گئے تھلے، کی گل اے؟ بس ہو گئی اج؟ او نئیں نئیں، بس نئیں ہوئی یار۔ آہ نیانا جدن گھوڑا جوڑدے آ نا، ایہہ ایتھے ای ہوندا آ۔ اچھا۔ پرسوں بارش وی پین لگ پئی، کل تے جوڑیا نئیں سی ہیگا۔ دل کردا تے جھوٹے لین نوں نا، ہے نا؟ مونہوں نئیں بولدا منڈا نا، سنگدا اے۔ آ جا۔ سنگدا اے؟ آ جا، آ جا، آ جا۔ آ جا، پتہ نئیں تیرا کنا کو دل کردا ہونا، آ جا۔ اوہ بولدا نئیں ہیگا۔ اوہ میں کل غور کیتا نا، میں ہن آبزرو کیتا، میں کہیا ایہنے نا گھوڑے تے جھوٹے لینے۔ بسم اللہ۔ چل۔ بانگا پھڑ لا، لا۔ لو جی مہر صاحب، مینوں ماڑا جھوٹا دوا کے لیاؤ تسیں۔ میں نا ایہنوں ذرا، ایہدے میں پیر سدھے کرا داں، آہ پکڑیو اک منٹ۔ تے میں تہانوں ایہدے میں پیر سدھے کرا داں۔ میں تہانوں اپنا آئی فون 14 پرو میکس we وکھاواں جناب، 256 G B natural titanium colour دے وچ۔ پرے نوں ٹور ایہنوں ذرا۔ ماڑا جیہا گیڑا لوا لیا، نیانا راضی ہو جائے گا یار، دعا دے گا۔ کی پتہ ایہناں دیاں دعاواں دے نال ای رب ساڈے تے رحم کر دیوے۔ آہو، خوش ہو جائے گا۔ لو جی دوستو، نیانے خوش ہو جان تے ایہنوں وڈی کیہڑی گل آ، بچے چاہے کسے وی چیز دے ہیگے آ۔ تے باقی جناب عالی، محبت اے تہاڈی، واقعی میں صحیح کہنا نا، ساڈے نال بندے تھوڑے ضرور آ، بہرحال مخلص نیں، کیونکہ اسیں پنجابی آں، دیسی بندے آں، تے دیسی جیہڑا بندہ ہوندا، اوہنوں چ ہیر پھیر کوئی نئیں ہوندی، اوہ سدھی گل تے جینوئن گل کرن والا پسند ہوندا۔ انکل جی، اک واری فیر لو you ہو گیا، تے اللہ پاک تہاڈی وائف نوں جناب جنت الفردوس اعلیٰ مقام عطا فرمائے۔ ہن میں تہانوں نا اوہ گیڑا کڈھا کے لیاندا تے تہانوں اپنا فون وی چیک کروانا جناب۔ ویکھ لو، بھکھ انسان نوں کی کجھ سکھا دیندی ہیگی۔ اوہدا ایڈا سائز نئیں ہیگا تے کھرلی تے چڑھ کے اوہدے ماں دے نال اوہ پٹھے کھان لگا آ۔ ہیں، پچھوں ڈھڈ کڈھیا ہویا، اگوں وچ لتاں رکھ کے کھرلی تے، تے رنکو لگا ہویا کھان، ہیں؟ ٹھیک رہوگا۔ آہو، ایداں ٹھیک رہوگا، ایہنوں قدر رہوگی نا کھانے دی۔ کلا صحیح کھاندا نئیں ایداں۔ ماں دے نال لگا ہویا، مونہہ دے نال ویکھو، مونہہ جوڑ کے دوویں کھان لگے ہوئے۔ نالے پیار ودھدا رہندا۔ ایہہ جی دوستو فون، ٹھیک اے جی۔ مہر صاحب۔ آہ جی جناب۔ اچھا جی، ماشاءاللہ۔ ہاں جی۔ کلر کیہڑا؟ گرے کلر کیہڑا؟ ایہہ بلو کلر۔ Blue colour. نیلا کلر۔ چیک کرا دے ذرا۔ بہت بہت مبارک اے ارسلان بھائی۔ خیر مبارک بھائی جی۔ اللہ تہاڈے نصیباں چ کرے۔ آمین۔ آمین، آمین۔ تے اوہ نہ منگیو اجے، کھان پین نوں کوئی شے نہ منگیو۔ اچھا۔ اگلے مہینے یوٹیوب دے پیسے آ جانے آ، فروری دے اینڈ they اُتے۔ فیر تہانوں روٹی کھوا دیاں گے۔ یار، فی الحال شوارمے شورمے تے کھوا دیو سانوں۔ شوارمے کھلا دینے آں، لو۔ فیر وڈا مچھا بعد چ۔ نظر آ رہیا ویراں نوں؟ دکھا رہے یار۔ آ رہیا، آ رہیا، بالکل نظر آ۔ میں رزلٹ چیک کراواں تینوں ایہدا ذرا، اک منٹ کھلو جا ذرا۔ ایہہ ایدھر دکھا ذرا، ایدھر دکھائیں مینوں فون دوسرا ذرا۔ ہاں، چیک کر ذرا۔ سوہنا لگ رہیا۔ ہائے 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 ہائے، میں کہنا چساں کڈھ دتیاں چودھری۔ اچھا جی۔ نظارے آ گئے نیں۔ ہاں ہاں، مزہ آ گیا، میں کہنا مزہ۔ ایہدے وچ وی رزلٹ۔ ٹور گھوڑا ہن گانہہ نوں۔ سوہنی ویڈیو بنا لو۔ میں کہیا سوہنی آ رہی ماشاءاللہ، میں بڑا راضی ہاں بھائی جی۔ اللہ نے ساڈا سبب لا دتا جناب۔ تے انشاءاللہ ہن آہستہ آہستہ رونقاں لگ جان گیاں جی۔ کور وی ہیگا بھائی ایہدا نال ای، کور وی آ تے چارجر وی آ تے فون آ۔ چارجر گھر پیا آ، اوہ میں کی چک کے لے کے جانا، ٹھیک اے۔ ایہہ ماشاءاللہ جی، چیک کرو ذرا۔ بہت شکریہ جناب عالی، لو you ہو گیا۔ نہیں، میں ہن بہن لگ پیا تے ایہہ نہیں بہہ سکدا، دس کیا مار۔ ویکھدے آں کنی کو دیر چ بہندا۔ آہو آہو، چل۔ ہاں ہاں۔ ویکھیں الٹ کے پرلی سائیڈ تے۔ پرے نوں لے جا، پرے نوں لے جا۔ فانا نہیں جیہڑا ٹک ٹاک تے؟ آہو آہو، فانا ہی بن گیا۔ ہتھ دیندے اگلی سائیڈ سٹ۔ ایداں ہی میں تینوں چڑھانا وا۔ یار، ساڈے توں تھوڑا پرے لے آ، سانوں کیوں مارنا لیا؟ او ماشاءاللہ، کیا بات ہے بھئی، کیا بات ہے بھئی، کیا بات ہے۔ ابراہیم سوار بن جائے گا بھائی۔ بھائی، جدوں بندے نوں اپنا ایداں دا ہولی ہولی جھاکا لسدا نا، موڑے نوں پچھنا ایداں زبردست۔ چل، لے جا سدھا ہی ایہنوں ہن، لے جا۔ چل۔ لے جا، لے جا، لے جا۔ لے، مزہ آ رہیا نا ہن، دس؟ کانفیڈنس آ گیا نا؟ جے مارتا تسیں چڑھاندے نا، ایہنے 10 دن نہیں چڑھنا ہیگا۔ 10 دن ہو گئے سی چڑھان نوں۔ بھائی جی، ویکھو، ہلے وی 10 دن نہیں چڑھنا ہیگا۔ کہندا وا مینوں اگوں پھڑ۔ سیانے کہندے نیں، گل پیا ڈھول وجانا پیندا۔ ہو گئے نا، آہو، بڑے آرام نال لگا اے، ویکھو ذرا۔ ایہہ کتھے سی؟ شاپ تے سی اپنی تے؟ ہاں، مینوں فون کیتا، میں گھوڑا جے کٹ شٹ ای پائی، کل جو آیا سی، کل چھٹی کیتی سیگی، تے اوہ بھائی جی اوس دکان توں آ گئے چھڈ کے کم۔ صحیح گل آ، دکان چھڈ کے آ گیا۔ راضی آں نکیا؟ ہاں جی۔ خوش آں؟ ہاں جی۔ ہاں جی۔ او جا لالا، کچھ نہیں ہوندا گھر۔ ہیں؟ جی۔ پریشان بڑا ہو گیا توں تے۔ وچ دل لال تیرا وی کردا نا۔ جھوٹے لینے ای گھوڑے تے؟ ہیں؟ نال توں کہندا اماں میری نے مارنا۔ ہیں؟ میرے مما دا گھر ہی آ۔ فیر مما تیری ویڈیو ویکھ لئی تے فیر کراں گے۔ لے، میں نہیں رویا۔ ہیں؟ میں نہیں رویا۔ ہاں، مزہ آیا سی نا؟ ہاں، میں لینا جھوٹے، لینے جھوٹے توں وی؟ جی۔ ہیں؟ چل دینے آں تینوں وی جھوٹے دینے آں، صبر کر ذرا۔ ہن بھائی نوں اتر لین دے نا، مزہ آیا سی نا میلہ؟ ہاں، اوہنوں ذرا، اوہنوں آ لین دے، فیر تینوں بٹھانے آں فیر۔ کیہڑے سوال پچھن لگ گئے نا؟ ایدھر وی آ گیا، کہندا میں جھوٹے لینے، میری مما نے مارنا وا۔ دل وی وچوں وچوں کردا، کہندا جھوٹے لین نوں۔ آہ نکا جیہڑا پہلے آہ آیا، ایہنوں جھوٹے دوائے آ۔ ہن اوہ وی ویکھ کے، ایہنوں کتے ویکھ کے اوہ وی آ گیا، کہندا مینوں وی جھوٹے دیو۔ چل دے دو یار۔ میں بھائی منع کیتا، دس، اسیں کدی کسے نوں نہ کیتی، دس، اپنے ہتھیں چک کے ایہنوں میں بٹھایا، دس۔ اسیں تے لیا ای تہاڈے شوق واسطے۔ ہاں، اوہ کہندا میں وی لینے جھوٹے۔ چل تینوں۔ ہیں؟ کدھر چلاں ہن؟ میں 1 منٹ آ۔ اوکے۔ ابراہیم، جلدی جلدی کر بھئی، نیانیاں نوں جھوٹے دینے آ۔ دیکھ لے، ایسے کر کے کھڑا، پچھے گاہک بہت کھڑے آ اج، دس۔ لے لے، گھما لے، کھڑا کاہتوں کردے، توں تھک گیا وا؟ لے، توں ہتھیار چھڈی اے نا، موڑ موڑ ایہنوں پرے لے جا۔ پہلے لے جا، پرے لے جا، گھما کے لیا ایہنوں ذرا۔ اوہ ضد کر رہیا نا، توں ضد نہ کرن دے اوہنوں۔ ہاں جی شاما جی، مزہ آ رہیا کہ نہیں، دسو؟ مزہ آ رہیا بھائی۔ ہیں؟ آ رہیا کہ نہیں؟ آ رہیا۔ چلو جی، شکر اے جی، تہانوں وی مزہ آ گیا کتے۔ موڑو ایہنوں پرے نوں، ہن پچھے نوں۔ اوہنے گھر چل جا، اوہنے اندر چل جانا ای، میں تینوں دساں، اوہنے اندر چل جانا ای آ۔ اگے شام the time ہو گیا دوستو، اوہنے اندر جان the time آ تے اوہ اگے کہندا جی اج بابا لیٹ کر دتا۔ بہتا نہیں کھچی دا ہوندا، زبان وچ آ جاندی ہوندی آ۔ بس راضی ہو نہیں گیا توں ہن۔ ہاں، ایہنوں وی لے آیا۔ کوئی چھوٹا چھلے والا نیانا ہیگا تاں وی چک لیاؤ اج۔ اوہ محلے چ کسے کول وی نہیں ہیگا۔ ہیں؟ اوہ محلے چ کسے کول وی نہیں ہیگا۔ کسے دا تاں ہونا وا، بول لو، کوئی پچھ لو، کسے دا کوئی نیانا نکا جیہا کوئی چھلے والا ہیگا تے میں کہاں اوہ وی لیا کے بٹھا دیو بھائی، دسو۔ اج اک دن میری گل سنو، اتوار دا دن رکھ لو، اتوار دا۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک اے نا، اتوار نوں چھٹی ہوندی نا، اتوار نوں سارے نیانے اکٹھے کر لیا کرو تے کریو دن ٹائم اکٹھے۔ آہو، کم وی کوئی کر لیا کرو، ددھ لیا پھڑ کے اوہناں دے۔ اوہ حاجیاں دے نا۔ میری گل سن لو، اتوار دا دن رکھ لو، اتوار دا۔ اتوار نوں بھاویں نیانے اکٹھے کر لیا کرو، دن ٹائم 10، 11، 12، 1 وجے، ٹھیک اے؟ دن ٹائم اکٹھے کر لیا۔ اوہ نہیں ویر۔ ٹھیک اے نا؟ نیانے اکٹھے کر لیا۔ ہن پتا کی اے، شام the time آ، ٹھنڈ ہوندی جاندی۔ توں بھج کے ددھ پھڑ لیا شامے، دوا دو کر، گھما کے نا میرا پتر لاہ نہیں کر، کیونکہ ٹھنڈ ہوندی جیہڑی، گھوڑے نوں اندر واڑ گیا یار۔ ساری دیہاڑی دی دھپ لوائی جیہڑی نا دوستو، ایس ٹائم سارا کم جیہڑا نا اوہ ضائع ہو جاندا وا۔ جے ایہنوں ٹھنڈ لگ جائے جانور نوں یا بندے نوں آپ نوں وی، سارے دن دی دھپ سیکی والا سارا نظام جیہڑا وی ختم ہونا۔ چل جاؤ ہن سر، تہانوں بٹھا دیاں گے، کل بٹھا دیاں گے، بھج کے ددھ لے کے آؤ، تسیں کوئی کم وی کر لیا کرو نا۔ چھٹی ہفتے دن۔ بس ہفتے والے دن چھٹی کوئی نہیں، ہفتے نوں کر لاں گے۔ ایہہ سین ویکھو ذرا۔ ایہہ ہوندا جے جدوں جانور تھوڑے ہون نا، ایویں نہیں گاں اندر آئی سی تے گھوڑے نوں اودوں دا وقت پیا سی۔ اوہدا منہ چٹن لگی اے۔ آہ، آہ۔ ایویں نہیں سی پٹھے پئے نیں، منہ نال چک چک گھوڑے اگے سٹدی، ہیں؟ آہ وے، آہ وے، ہن چٹن لگی ہوئی لا۔ ایہہ ہوندیاں گل باتاں دیاں۔ آہ گاں نوں پٹھے پاؤ نا، گھوڑے نہ پاؤ تے منہ نال پھڑ پھڑ سٹ کے ایہدے کھرلی سٹ دیندی اگے۔ کیا بات اے یار، ماشاءاللہ۔ انسان نالوں جانور نوں کنا اک دوسرے دا احساس آ۔ ویلا، حالانکہ برادری وی اک نہیں ہیگی دوواں دی۔ وڈھن نوں پھردے بندے تے آ، صحیح گل آ، بندے تے وڈھن نوں پھردے آ تے اوہنوں ویلا، حالانکہ اک نسل وی نہیں ہیگی، فیر وی اوہناں نوں کنا پیار آ، ماشاءاللہ۔ باقی میں صرف تہانوں کن، اوہنوں ہن مستی آئی ہوئی آ۔ سدھے کر کن، سدھے کر ہاں ذرا۔ ہن جوڑے کن۔ اوئے ہوئے، بڑا سین سی یار۔ اک منٹ، اک منٹ۔ میں کہہ رہیا۔ مینوں یار ویڈیو بنا دے، بڑا سین سی یار۔ اینے سوہنے کن کیتے سی نا، چھڈ گلاں دے۔ میں کہیا توں ایہدی ویڈیو نہ لایا کر۔ کیوں؟ نہ لایا کر۔ نہیں، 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 ویڈیو میں ویسے شوقیہ لانا بھائی وچ۔ نہیں بھائی، شوق نوں وی نہیں لاؤنی۔ کل تیرے کسے شوق والے نے منگ لیا، فیر توں کہنا وی لے کے جا لیا۔ نہیں، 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 اج رضوان بھائی دا آیا سیگا۔ ہاں، ساڈی محنت راہ چ ہی رہ نہیں، رضوان بھائی دا اج فون آیا سیگا، کہندے کہ یار توں سانوں کتورا نہیں دتا۔ میں کہیا جی ایہہ کس کتورے دے کر کے نا میرا اج تے شوق برقرار آ، ٹھیک آ۔ جدوں میں ایہنوں دیکھدا نا، میرا دل نوں بڑا سکون جیہا ہوندا آ۔ میں بڑی کوشش کیتی، میں تہانوں دکھاواں، جدوں کن ایں سٹریٹ کر کے متھے تے رکھدا نا، جدوں ویڈیو بنان لگو نا، فیر ٹپدا پچھے کر لیندا ہیگا، آہستہ آہستہ ہو جائے گا۔ ساڈے صبح دے چھڈے دی باہر، ایہہ وی کاٹھی وی تے اوہ جیہڑی کانی کتی جیہڑی آ کراس کروا، ایہہ وی چھڈی ہوئی سیگی۔ کنا قاسم مال جمع ہو گیا تھلے۔ مال کڈھی جائیدا نا۔ ہیں؟ کڈھی جائی۔ آہ دیکھیں، ایہدے چ آہ سٹی۔ ہلے وی میں کہندا گھٹا ایہدے وچ ہیگا۔ ہاں، ہاں۔ ہاں، ہلے وی بڑا گھٹا وا۔ ایہہ توڑی بورا بہت گندا آیا۔ بہت گندا۔ ہے نا؟ ہاں وے، سردیاں نا پتہ ہن توڑی وکدی زیادہ وا۔ ہور چھان لینی اک واری۔ آہو، میں وی، ہاں، صحیح گل۔ ڈبہ بھر جاندا۔ ایہہ نا مرغیاں تھلے پا دینا سارا جیہڑا آہ پچھے تھلے والا بچیا نا، آہ ہلے وی گھٹا نکلیا، ویکھ لے کنا اوہدے وچوں۔ تے دوستو، جے انج پا دیندے تے فیر گھوڑیاں نوں بنھ نہیں پینا نا، فیر مسئلہ ہی بننا۔ جنہاں کول چھاننے دی سہولت نہیں ہیگی، جنہاں نے نہیں لایا ہویا ہے، زیادتی جانور نال کی بے ایمانی، ہور کچھ نہیں ہیگا۔ بے ایمانی عوام جیہڑی ساڈی نہیں کر کر رجدی ہیگی۔ دوستو، اج دے ولاگ دا کردے ایتھے اختتام۔ دعاواں چ یاد رکھیو جناب، بڑا مزہ آیا۔ تے اک یا دو دن صبر کرو، گل نوں تھوڑا جیہا ٹھنڈا پے لین دیو۔ تے چیز آپاں انشاءاللہ لے ہی آنی اللہ دے حکم دے نال۔ تھوڑا جیہا ریلیکس ہو جان گے نا، تے باقی میں انشاءاللہ تعالیٰ تہانوں اک دو دن دے وچ اوہدا کوئی کلپ وی وکھاواں گا، اللہ خیر کرے ضرور۔ تے آپاں انشاءاللہ کچھ آئے لے ہی آواں گے۔ دوستو، ملاں گے نیکسٹ ولاگ دے وچ۔ اپنے ویر سلام اجازت دیو، دعاواں چ یاد رکھیو۔ تے لو you ہو گیا جناب عالی۔ جاوید صاحب، تہاڈا بہت شکریہ۔ انکل جی، اللہ پاک تہانوں تندرستی دیوے۔ میں ایہہ نہیں کہ بار بار شکریہ اس کر کرنا کہ ویکھو یار، محبت چاہت دی گل ہیگی اے۔ اللہ پاک تہاڈا ساڈا شوق سلامت رکھے۔ ملاں گے نیکسٹ ولاگ فیر۔ اللہ حافظ۔